دا چودھری ہے ایدے وال خط لکھیا انہیں نا نبی پاک سرکار دے خط مبارک نو پکڑیا تے انہیں نا بڑی حقارت دا مظاہرہ کیتا الٹا انہیں پورا واقعہ سنو آج الٹا انہیں نبی پاک سرکار نو معاذ اللہ شہید کرن دا پروگرام بنا لے دیکھو کتنی بڑی جسارت ہے انہیں نبی پاک سرکار نو شہید کرن دا پروگرام بنایا میرے اللہ نے اپنے پیغمبر رحمت نو بچا لیا ایدے ہاتھ نا مسلمانہ دی جماعت نبی پاک سرکار دے چند صحابہ لگے انہیں انہوں نے شہید کروا دیتا تے تسی جان دے جے اولاد اللہ نے عطا کیتی ہے تاں نہیں عطا کیتی تاں توجہ اللہ اولاد دے بیٹا ہوئے بیٹی ہوئے پیدائش تو بعد پرورش تو بعد جم کے پال پوس کے پڑھا کے یا پھر انہیں سمجھ لو محمد رفیق صاحب بچہ تاڑے کو لوندا ہے تسی الف با تا شاہ تو لے کے ناظرہ قرآن پڑھاؤ حفظ القرآن کرواؤ ترجمہ قرآن کرواؤ کسی بڑے مدرسے درس نظامی کرواؤ استاد کہے گا میری زندگی دی کمائی ہے میرا عاشق رہے میری زندگی دی کمائی تسی کہو گے جی یار میرا بیٹا ہے ماشاءاللہ جوان ہے پڑھے لکھے ہے نمازی ہے پکا نمازی ہے پورا مسلمان ہے اخلاق اچھا ہے حضرات بیٹا ہوئے یا شاگرد اے استاد کو لو پوچھو یا باپ کو لو پوچھو کہ جوان بیٹا یا اپنا پورا فاضل عالم شاگرد دنیا تو چلا جائے تے باپ ہوئے یا ماں ہوئے یا استاد ہوئے دل تے کی بیت دی اللہ ماسٹر نور صاحب ماشاءاللہ میرے پاک پیغمبر رحمت علیہ السلام دے صحابہ کرام جناب چاچو جی رفیق صاحب میرے آقا علیہ السلام دے دل اندر کنا صدمہ میرے نبی رحمت علیہ السلام نے صحابہ دی ایک جماعت نو بھیجیا اسے سمامہ نو پھڑ کے لے آؤ اے نہیں بھی ترے جانے راج سمامہ نظر آیا تے پھڑ کے نبی پاک سرکار نو کیا دیا سمامہ نے صحابہ کرام گئے یمامہ دے چودھری سردار نو بڑی تکنیک نال محنت نال انہوں گرفتار کر کے لے آئے سرکار اے تسا مشن تے سانو کلیا سی اللہ نے ساڑی مدد کیتی ہے اسی تواڈے حکم تواڈے ارشاد گرامی تے عمل کر چھڑے ہے تے اے پھڑو سمامہ اے ساڈا اے پرانا اے اینا ستم تے اینا ظلم کرنے والا اے سمامہ آ گیا جی سرکار ادھر اور جوڑ نہیں پڑھنا جی نہیں پڑھو پنجابی وچ نبی پاک سرکار نے فرمایا اس تھم دے نال میں انہوں مان چھڑو انہوں مسجد نبوی سی کو جیل خمپو اڈیالہ جیل دے نہیں سی کی خیال ہے جی مقصد کی سی اے نمازیاں دا نظم و نسق دیکھے عبادت کرنا ویکھے اللہ کے گڑگڑانا ویکھے اللہ کی آہوزاری کرنا ویکھے اے دیتے دین دا رنگ چڑھے اینا تے دین دا رنگ اب کافر دے فتوے لاؤنے چھڑ دیو او فلان ہے او فلان نہیں اسی سارے انو تو جناب علی دین دی دعوت دئیے دین دی محبت نال پیار نال ترلے نال ترغیب دئیے کسے نو محبت نال کسے نو دعوت کھلا کے نماز تے لگائیے قرآن تے لگائیے مصطفیٰ دی سنت تے لگائیے اللہ دی جنت بڑی وسیع ہو کیڑا چھوٹی جی جتے صرف آپ ہی جانا ہے کی خیال ہے جی اور بیٹا توجہ کرو جوانو شہزادیو ادھر بھی آؤ ذرا میرے لاگے آؤ ایتھے آؤ جاتے ہیں نبی پاک سرکار رحمت دو عالم نے اسرا ستون دے نال تھم دے نال بند دیتا میرے آقا فرماندے نے میری ڈاچی کسوا دا دودھ تو کے نہ تے او اینو دیو قیدی نو کنو قیدی نو دونا بھر کے دودھ دا کھانا سپیشل تبا روٹیاں دا یہ خدمت کی دی ہو رہی ہے قیدی دی دنیا تے منو کوئی ایسا قیدی بخاؤ کوئی ایسا قیدی بخاؤ کہ جس نال اتنا اچھا سلوک کیتا ہوئے تے جنوں قید کرنے والے نے اتنا اچھا سلوک کیتا ہوئے آقا خوب خدمت کر کے نا تے نبی پاک سرکار فرماتے نے ہاں بھی سماما کی حال ہے آندا ہے بن کے تے پوچھ دے کی حال ہے اللہ بن کے پوچھ دے کی حال ہے میں کی پروگرام ہے آندا پروگرام کی سونا چاہیے چاندی ہیرے جواہرات اشرفیاں نیزے تلواراں برچیاں جو چاہیے جنہ چاہیے آرڈر لاؤ انہیں منگوا دینا تے دوجی گل بھی نال سن لو جے تسی مینوں مارو گے نا ترلا ترلا میں کوئی نہیں لینا جے مارنا جے مار چھڈو میرے پیچھے بدلہ لین والے
ਬੋਲੋ ਤੁਸੀਂ ਬੋਲਦੇ ਨਹੀਂ, ਲੱਗਦਾ ਮੌਲਾਨਾ ਰਫੀਕ ਸਾਹਿਬ ਤੁਹਾਨੂੰ ਬੁਲਾਉਂਦੇ ਨਹੀਂ, ਇਕੱਲੇ ਹੀ ਲੱਗਦਾ ਖੱਪਦੇ ਰਹਿੰਦੇ ਤੁਸੀਂ ਇਹਨਾਂ ਨੂੰ ਇਕੱਲਿਆਂ ਨੂੰ ਖਪਾਉਂਦੇ ਜੇ ਮੈਨੂੰ ਲੱਗ ਗਿਆ ਸਭ। ਹਾਂਜੀ ਇਹ ਅੱਜ ਨਹੀਂ ਇਹਦੇ ਕੰਮ ਚੱਲਣਾ, ਧਾਂਦਲੀ ਛੱਡੋ, ਸਾਰੇ ਰਲ ਕੇ ਬੋਲੀਏ। ਹਜ਼ਰਾਤ ਮੇਰੇ ਆਕਾ अलैहिस्सलातु वस्सलाम वो ਵੇਖੋ चौधरी होवे ते दुआ करो अल्लाह नू दीन वाला चौधरी बना। मेरे आका ने एवें नहीं सी अल्लाह को दुआ की, अल्लाहुम्मा इज़्ज़ल इस्लाम बि अहदिल मुरईन बि उमर इब्न खत्ताब बि उम्मी अब्र इब्न हिशाम, अल्लाह उमर चौधरी सानू अता कर दे। चौधरी होवे दीनदार होवे, बड़ा दीन दा काम हुंदा है, ते चौधरी बेदीन होवे ना ते फिर ओ तकब्बर भी चोखा ही हुंदा है। मेरे आका ने सलात जे मारना जे मार छड़ो, मैं किहड़ा तरला लैना, मेरे पिछे साईं आए ने बदला लैन वाले। ते नबी पाक सरकार आ वेख्या जी हौसला, असीं पता की ने एक दियां 10 ना सुनाइयां ते आखी तेरे तुखम च फर्क है। मैं इट दा जवाब पत्थर ना मैं इट दा जवाब मेरे नाल को माड़ी जी गल करे, मैं ते पूरी जिंदगी किते दे घर पैर नहीं पाया। ये गुलाम आ असीं, मैं ते सुन्नत हां, मैं ले हदीस हां, मैं मुसलमान हां, मैं गल्लां किहड़ियां किहड़ियां वड्डियां तकब्बुर दियां करना वा। हज़रात तवज्जो कीजिए, तुहाडे ते मेरे नबी पाक अहले सुन्नत दे नबी, अहले हदीस दे नबी, अहले ईमान दे नबी, अहले इस्लाम दे नबी जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम खामोशी दे नाल इन्नियां गल्लां सुन के मेरे आका वापस चले गए ते खिदमतां फिर उसे तरह। हज़रात दूसरा दिन आया, फिर खिदमतां उसे तरह, डोना दुध दा किन्नू कई दिनों ते थप्पा रोटियां दा। अगला दिन होया, मेरे आका फिर आए ते फिर पूछया, फिर उसे तरह ही बोल दे, आंदा मेरे नाल गल ना करो, मैनू तुहाडा माज़ अल्लाह आंदा मैनू तुहाडा नां सुन के अग लग जाती है, तुहाडा चेहरा वेख के मैं दिल सड़ जाता है, ये इन्नी बदतमीजी करता पिया। हज़रात मेरे आका ने थप्पड़ तक नहीं लगाया, गाली तक नहीं दी, डंडा तक नहीं मारिया। इन्हें मुसलमाना दे जनाब अली सहाबाए किराम शहीद कीते। मेरे आका दा अंदाज कैसा, मिजाज कैसा, अंदाज तरीका कैसा, रहमतुल लिल आलमीन ने की फरमाया। आका वापस चले गए खिदमतां उसे तरह। तीसरा दिन होया ते फिर विदो वेख्या मेरे आका ने ते सुमामा दे मथे ते उसे तरह त्योड़ियां ते उसे तरह ये दा अंदाज ते मिजाज। मेरे आका की फरमाते ने, तीसरे दिन हजरत बैंदे आकोल ने किवें सुमामा तेरे आकोड़े जे बोलने, उताते खोल अखी कीती अनमोल ने। ए शहर मदीना जिथे रहमत गफ्फार दी, चौक हबीब वाली अहमद सरदार दी। सुभान अल्लाह। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने, मेरे सियाबा शुद्दू वसाकहू वतलिकू, मेरे सियाबा एदियां रस्सियां नू खोल दियो, इनू आजाद कर दियो। तवज्जो कीजिए, तवज्जो। इन्ना हौसला, इन्नी बुरदबारी अपने दिलां दे विच, दिल दी जगह ते पत्थर रखने वाले उम्मतियों, असीं कादे उम्मतियां, साडे ते दिलां दे विच केटू पहाड़ी दियां जनाब पत्थर ने, साडे ते दिल विच हज़रात मोहतरम कारगल पहाड़ी दे पत्थर पए ने। मेरे मुस्तफा करीम दे दिल दी नरमी ते मेरे आका दी शाइस्तगी ते मुहब्बत ते राबते, आका दी रहमत दा अंदाजा लगाओ। मेरे मुस्तफा फरमांदे ने, इनू आजाद कर दियो, इनू छड्ड दियो। छड्ड दिता, कोई तमान नहीं लिया, कोई जुर्माना नहीं लिया, कोई जनाब माल नहीं लिया, सोना चांदी हीरे जवाहरात नहीं ले। सोना चांदी उतना कीमती नहीं जिन्ना एक इंसान कलमा पढ़ जाए तो उतना मेरे मुस्तफा नू खुशी होया कर दी। आका ने आजाद कर दिता। तवज्जो करिया जे, ए बच्चे ना छोटे छोटे इस तरह मेरे मुस्तफा करीम दे कोलों निकले बाहर ते बाबू सलाम तो पिछले पासे जिथों दी बकी दा कब्रस्तान थोड़ा जिहा अगे गए ना, ते उत्थे खलो गए ते खलो के ते वापस फिर मस्जिद नबी का मुंह वल करके वेखन लग पे। अब बच्चों को पूछो, बच्चों जो छुट्टी होंदी है स्कूलों ते किवें छूट ला के घर नूं भजदे जे कि नहीं? कभी मुड़ के वेख्या जी स्कूल वाल? हाँ जी, कल नूं वेखी जाएगी जो दिन चढ़ेगा। हाँ जी हजरात, बच्चे दोबारा स्कूल मुंह करके नहीं वेंदे ते कैदी जिन्नू रिहाई मिली होवे वो
کدی قید ال دوبارہ منہ کر کے کدی ویکھیا انہیں نہیں لیکن آؤ میں دنیا دیا نرالا قیدی وکھاواں اوتھے کھلو کے دل وچ منہ ادھر نو موڑیا واپس قید خانے والے اوتھے کھلو کے دل وچ سوچاں دوڑاوندا مولانا شیخ سعید صاحب اوتھے کھلو کے دل وچ سوچاں دوڑاوندا انج تے دشمن نہیں کوئی رحم کماوندا او میں کرداریا گستاخیاں پرو نرمی بخاوندا اے خلق گواہی دیندا احمد سچیار دی چوک حبیب والی احمد سردار دی واپس آ گیا واپس آ توجہ واپس آ گیا میرے مصطفیٰ کریم اپنے صحابہ کرام اندر تشریف فرما اس طرح مسجد نبوی دے اندر آیا کیسا منظر ہوئے گا میرے مصطفیٰ دے صحابہ جڑے پہلوں سوچ دے ہون گے انہیں ساڑے بندے مارے نے تے آقا علیہ السلام دیاں دودھ نال مہمان نوازیاں کر دے پے نے تے او ایڈیاں بدتمیزیاں کر دے تے سرکار چپ کر کے ٹور پیندے نے گالی کو نہیں کر دے اے کی ماجرا ہے تے او ہی صحابہ ہن سوچ دے ہون گے کی گل ہے یہ سچی مجھے ویکھن نہیں آ کہ ساڑیاں اکھاں کے کچھ ہولا آ گیا ہے خواب تو نہیں ویکھن دے سماما آ گیا تے میرے آقا علیہ السلام فرماندے نے سماما کدھر اسی تے تینوں آزاد کر دیتا ہے تے جاندا بھی سارے ویکھیا ہی سی تے سماما بولے تے کی فرماندے نے آندے سرکار تسا مینوں آزاد ادوں کیتا ہے جدوں میرے دل نو اپنا غلام بنا لے آئے سبحان اللہ محبت کے یوں جس نے دریا بہائے دل ان کے بھی چھینے جو سر لینے آئے خود کھا کے جو اور جواہر لٹائے خوشی اپنی اوروں کے غم میں بلا دی دیا درد جس نے اسے بھی دعا دی میرے آقا علیہ السلام تسا مینوں آزاد ادوں کیتا ہے جدوں میرے دل نو اپنا غلام بنا لے آئے تے آندا پتہ کی نے تے سماما کلمہ پڑھاؤ مینوں کر لو مرید جی سچے میں رب دی مننا سچی توحید جی تسی او رسول سچے ہو گئی دلوں تائید جی قسم خدا دی نہیں گنجائش انکار دی چوک حبیب والی احمد سردار دی میرے آقا نے کلمہ پڑھا دیتا حضرت سمامہ ان میرے مصطفیٰ دا ساتھی بن گیا صحابی بن گیا مرید بن گیا آقا دا مرجنا بیالی پہ اے میرے مصطفیٰ دا پیروکار بن چکے ہیں تے پتہ کی آندے نے سرکار گیا دن جدو سب تو زیادہ برا مینوں تہاڈا نام لگدا سی سب تو برا تہاڈا شہر مدینہ لگدا سی سب تو برا تہاڈا چہرہ لگدا سی اس ٹائم تے مینوں کائنات وچوں سب تو زیادہ پیارا شہر مدینہ پاک لگدا ہے مینوں اپنے دیس نالوں بھی زیادہ مدینہ سونا لگدا ہے مینوں تہاڈا نام مبارک سب تو زیادہ اچھا لگدا ہے مینوں تہاڈا چہرہ ویکھ کے تے سکون تے فرحت ملدی ہے سرکار دے کولوں تعلیمات نہیں میرے آقا دے پیچھے نمازاں پڑھیاں تے آندے سرکار ایک پریشانی ہے ایک بڑی وڈی میرے کو غلطی ہوئی ہے ہن یاد تے سارا میرے نبی پاک نو بھی ہے سی نا بھلا بھولدا تے نہیں نا پھر تے کی سماما بیٹا بتاؤ دسو سرکار میں جدو جہالت وچ سنا تے میں چند صحابہ کرام میں شہید کروائے سن تے میرا دل بڑا زخمی ہے ہن کی بنے گا مینوں کیویں معافی ملے کیویں معافی اسی تے غلطیاں گناہ تے جرم تے پتہ نہیں کی کچھ کر کے تے پھر دیتا بھی نہ رکھ معافی بھی نہیں مانگدے ہاں جی تے میرے آقا علیہ السلام فرماندے نے میرے پیارے سمام بڑا پیار کیتا محبت کیتی آقا فرماندے نے دل تے سماما پتر میرا بھی بڑا زخمی ہے میرے سیابا
میرے فاضل میرے شگیرے دے میرے روحانی بیٹے مینوں بڑا صدمہ ہے میرا دل زخمی ہے لیکن اللہ دا قانون ہے ان الاسلام یہدم ما کان قبلہ جڑا بندہ کلمہ پڑھ لیندا ہے اسلام قبول کر لیندا ہے اللہ تعالی او دی زندگی دے سارے گناہ اپنی رحمت نال معاف کر دیندے نے سبحان اللہ کہہ دیو سبحان اللہ تسی بڑے تھکے پے جے اللہ تانوں صحت عطا فرمائے آمین آمین کہہ دیو آمین ڈرتے بڑا جے بھلا تسی تے کہتے ہیں او پولیس دی نا اور ٹریننگ سینٹر تے ساڈے فروخ آباد وچ تے ڈرن تسی دے جے اللہ دے گھر چ بیٹھے جے اللہ دا نام لے لے کے ڈرتے جے اللہ پاک تانوں ایمان دیاں جرتاں عطا فرمائے آمین میرے آقا فرماتے نے اسلام قبول کر لئی اللہ سارے گناہ معاف کر دیندے حضرت سمامہ ہن عرض کرتے نے سرکار اللہ دا بڑا شکر ہے اینا رحیم اللہ اینا کریم اللہ اینا پیار میرے مالک دا اپنے بندیاں نال اسلام قبول کروانے آقا جی انہیں ایک چھوٹی جی ہور عرض ہے فرمایا سمامہ بیٹا بول سرکار میرا دل کردا ہے میں مکہ مکرمہ جاواں تے جا کے عمرہ کر کے آواں مینوں اجازت بھی دیو تے مینوں طریقہ بھی دسو میں کیویں پہلوں تے اہیں اپنے حساب نال کرنے سا نا ہن دسو اسلام دے مطابق کی طریقہ ہے آقا علیہ السلام نے طریقہ بتلایا اجازتاں دتیاں مکہ میں بات ذرا مختصر کراں مکہ مکرمہ چلے گئے جا کے طواف کرتے پے نے مکے والے دیکھے تے کہنے لگے ہیں سمامہ مسلمان ہو گئے ہیں آندے جی الحمدللہ ڈرتا مسلمان ہو گئے ڈرتا تو نہیں مسلمان ہویا راضی خوشی مسلمان ہویا انہوں نے مجھے 3 دن پھڑے ہے ہاتھ تک نہیں لایا گال تک نہیں کڈی ماریا تک نہیں کچھ نہیں کیا خدمتاں کیتیاں نے انہوں نے مجھے چھوڑ دیتا ہے میں واپس آپ جا کے کلمہ پڑھے نہیں ماما تم نا ڈرتا مسلمان ہوئے تو پنجابی دی پھر ایک مثال نبی کیڑا ہے تے پھر بولو تمہیں لگتا سارے ہونے عزت کر کے آئے جی تمہیں پنجابی دے خان بھی نہیں آتے ویکھو یار ہن پردیسی نال تسی اینی دن نہ دھون مارو میرے آقا علیہ السلام دے صحابی نو کہن لگے نہیں تو ڈردے ہی ہیں کہنے لگے اچھا کیڑا ہے تے پھر کیڑا صحیح ہن ویکھی جائے گی ہن ذرا جناب عمرہ مکمل کیتا تے اپنے علاقے دے اندر چلے گئے نجد دے اندر تے مکے دا جنہ راشن پانی اناج غلہ سی نا او سارا انہاں دے علاقے وچوں یمامہ دے وچوں ادھر ہوندا سی انہاں لاتیاں پابندیاں خبردار مکہ مکرمہ دانا پانی اناج کھانا پینا راشن بند نہیں جان دینا تے مکے دے وچ نا ہن کنا کو راشن گھر پیا ہوندا ہے یا دکاناں تے کنا کچھ ہوندا ہے وہ کھادا پیتا گیا فاقیہ تک نوبت آ گئی پریشانی دا عالم ہے کہنے لگے ہن کریے کی آدھے کرنا کی ہے مینے مار دے سو انہیں تانوں کیا بھی ہے بھی میں نہیں ڈردا مسلمان ہویا تسی دھکے نال اونوں جناب علی منائی گئے جے انہیں ان غصے نال آندے یار انج کرو 5-7 چودھری رل کے جائیے تے جا کے نا ترلا ماریے امامہ دے سردار کول سمامہ بن نسال کول آ گئے آندے سردار جی اسی تے ایویں لگے ساں اسی تے انہاں بھی فرمایا ہونا بھی ممی دے ایویں لگا جے تسی ایویں لگے جے تے ممی نہیں بڑی پریشانی ہے بچے بڑیاں تے جناب علی مائیاں تے بزرگ تے بھوکھاں نال چیخاں نکل گئیاں نے تے سمامہ فاقیاں تک نوبت بڑی برا حال ہے یار تیری مہربانی یار انج نہ کر تیری مہربانی سردار جی کو نرمی کو شفقت تے سمامہ فرما لگے نرمی شرمی والی گل ہن فیصلہ مہر لگنی ہے تے مکی مدنی سرکار جناب محمد اب پروانے ہو سرکار دیو ٹھنڈ پاتی جے درود پڑھ کے میرے پاک پیغمبر احمد جناب محمد صلی اللہ علیہ ادھروں اگوں نہیں آواز ہوگی ادھروں دے پیچھوں بڑی مولانا صاحب تانوں بھی ثواب پورا ملنا ہے میرے آقا علیہ السلام دے کولوں اجازت ملنی ہے توجہ کرنا میں گل مکاواں اے ہن چودھری کہن لگے جی ادھروں تے گل نہیں بنی ادھروں مدینیوں اجازت ملنیاں نے انج کریے چلو 5-7 جانے رل کے نہ ہن ادھر جائیے تے ادھر تلا ماریے تے گل بن جائے گی او تے ویسے ہے بھی نرم دلی نے نا او تے اگے بھی بڑا غریباں یتیماں مسکیناں دا بھکھیاں دا خیال کردے نے آندے نے آپے ہی سوچ دے نا 5-7 آندے نے اے تے کہندے جے جائیے مدینے پر اے دسو بھی کیڑے منہ نال اسی مدینے جاواں اللہ
ਮਾਸਟਰ ਸਾਹਿਬ ਕਿਹੜੇ ਮੂੰਹ ਨਾਲ ਅਸੀਂ ਮਦੀਨੇ ਜਾਵਾਂਗੇ, ਕਿਹੜੇ ਮੂੰਹ ਨਾਲ? 13 ਸਾਲ ਕਿਹੜਾ ਜ਼ੁਲਮ ਹੈ ਜਿਹੜਾ ਅਸੀਂ ਉਹਨਾਂ ਤੇ ਨਹੀਂ ਕੀਤਾ। ਹਜ਼ਰਤ ਆਪਸ ਦੇ ਅੰਦਰ ਹੀ ਸੋਚਦੇ ਨੇ ਕਿਹੜੀ ਜ਼ਿਆਦਤੀ ਹੈ ਜਿਹੜੀ ਅਸੀਂ ਉਹਨਾਂ ਤੇ ਨਹੀਂ ਕੀਤੀ। ਉਹਨਾਂ ਦਾ ਨਾਮ ਪਾਕ ਮੁਹੰਮਦ ਦੀ ਬਜਾਏ ਮੁਜ਼ਮਮ ਅਸੀਂ ਰੱਖਿਆ। ਅਸੀਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਕਦੀ ਕਾਹਿਨ ਆਖਿਆ, ਕਦੀ ਦੀਵਾਨਾ ਆਖਿਆ, ਕਦੀ ਜਾਦੂਗਰ ਆਖਿਆ, ਕਦੀ ਪਾਗਲ ਮਾਜ਼ ਅੱਲਾ ਆਖਿਆ। ਅਸੀਂ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਬੇਟੀਆਂ ਨੂੰ ਤਲਾਕਾਂ ਵੀ ਦਿੱਤੀਆਂ। ਅਸੀਂ ਉਹਨਾਂ ਦੀ ਬੜੀ ਬੇਟੀ ਦੇ ਪੇਟ ਅੰਦਰ ਨੇਜ਼ਾ ਮਾਰਿਆ। ਅਸੀਂ ਉਹਨਾਂ ਦੀ ਜਨਾਬ 42 ਸਹਾਬਾ ਤੇ ਕਿਸ ਕਦਰ ਤਸ਼ੱਦਦ ਕੀਤਾ। ਅਸੀਂ ਉਹਨਾਂ ਤੇ ਗੰਦ ਵਾਲੀਆਂ ओदरियां भी सजदे दी हालत अंदर रखियां। असी उन्हां नूं कई बारी जख्मी भी कीता, असी कई बारी बेहोश भी कीता। असी उन्हां ते केड़े केड़े तशद्दुद जेड़े नहीं कीते। असी शेबे अबी तालिब अंदर 2.5-3 साल कैद अंदर भी रखिया। असी उन्हां दे बिलाल नूं किवें उस तपदे ते बालदे होए पत्थरां ते किवें लटाया। असी ओदी सुमैया ते किवें किवें जुल्म कीते। असी ओदे अम्मार ते किवें किवें तशद्दुद कीते। यार केड़े मुंह नाल जावांगे? कोई चंगा सलूक कीता होवे ते बंदा मत्थे लगन जोगा रहिंदा है, ते असी केड़े मुंह नाल जावांगे मदीना पाक? इह सोचदे सोचदे गए कि चलो खत लिख देने आ। खत लिखने आ ते खत दे अंदर ही अपनी अर्ज कर देने आ। उम्मीद है जी रहम उन्हां दे दिल विच आ जाएगा। इन्हां ने खत लिखिया, खत मदीना मुनव्वरा पहुंच गया। ते मेरे आका तवज्जो करना, असी भी उम्मती बने फिरने आ। असी अपने अंदर बड़ा जी बागे जन्नत में मोहम्मद मुस्कुराते जाएंगे, फूल रहमत के गिरेंगे, हम उठाते जाएंगे। बड़ी उम्मीद है कि औज़े कौसर सानू मिल जाएगा। बड़ियां उम्मीदां ने कि असी मुस्तफा दे गुलाम, असी जन्नत दे वारिस हां। लेकिन हालत साडी की है? मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम है ए जी नमक के वाले दा खत मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दे कोले। मेरे आका ये खत सुनदे जा रहे ने, पढ़दे जा रहे ने। अंदर लिखिया है मुहम्मद तेरे दाद के चाचे ताए तेरे ए जनाब मेरी फुफियां ज़ईफ औरतां ए बच्चे ए बूढ़े भुखां दे नाल प्यासां दे ए भुखां दे नाल इन्हां दे जनाब यारी फाकियां दे नाल चीखां निकल गईयां रो रो के बुरा हाल। ते मेरे पैगंबर ए जिदों जुमले सुनदे जा रहे ने ते रहमतुल लिल आलमीन दी अखां चों आंसू की धार दर की धार आ रहे ने। यार असी अपने भैन भरावां दे नाल कैसा सलूक करने आ? मेरे आका दे दादके ने है कि भावें काफर ने, इन्हां ने 13 साल बड़ा जुल्म सितम कीता है। लेकिन मेरे आका दियां अखां मुबारकां दे अंदर आंसुआं दियां जड़ियां जारी ने। लोगो आओ ना मेरे पैगंबर रहमतुल लिल आलमीन दा अंदाज अपनाइए। आका फरमाते ने जल्दी दे नाल खत लिखियो। इस तरह मेरे आका ने खत लिखवाना शुरू कर। किधर? सुमामा बिन उसाल वाले खत किए। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम मिन मुहम्मदिर रसूलिल्लाह इला सुमामत अपनी उसाली ने। मेरे आका खत लिखवा रहे ने मुहम्मद रसूलुल्लाह दी तरफों सुमामा बिन उसाल वाल खत दा मतन की है। मेरे आका लिखवांदे ने पंजाबी अंदर तर्जुमा मैं करके सुना दवां। आका फरमांदे ने मक्के दे मुजावर पास काबे दे डेरे ने हैगे ने पावे काफर पर दाद के ते बोलो मेरे यार। ये देखो साडे विचों जे मैं कहां ना हाथ खड़ा करो, मेरा तरीका नहीं अंदाज दा। साडे बुजुर्गां ने सानू ये तरीका नहीं समझाया भी सामीन दी बेइज्जती करो। अगर मैं कहां मिसाल है, अगर मैं कहां कि साडे विचों केड़ा खुश नसीब है जिहड़ा बांह खड़ी करके कह सके कि मैं अपने खानदान दे विच कदी किसे नाल नहीं बिगड़न दिती, मैं किसे घर दा बाईकाट नहीं कीता, पूरे खानदान मेरा बोल चाल है। ते शायद इस मस्जिद दे विचों एक या दो बंदे अपने बाजू खड़ा कर सकते। इन्नी गल है जी साहब, बोलो यार, बोलो तो सही होना। जी असल गल है, असल गल तबलीग की जी बात करना मकसद है वे असी अपने आप नू ना मनवाइए, अल्लाह रसूल नू मनीए, दीन मनीए, इंशाअल्लाह बहार आ जाएगी। ऐ मेरे मुस्तफा दा फरमान सुन लो ते मेरियां बीबियां भैनां मावां भी जरा सुन लो, काम तुसी भी बड़ा चुक के रख दियां ने। आका फरमांदे ने जेड़ा बंदा रिश्तेदारी तोड़दा है अल्लाह ओनू तोड़ के रख दिंदा है। बोलो जरा, रिश्तेदारी तोड़दा है अल्लाह तोड़ के रख दिंदा है। जिन्हों अल्लाह तोड़े दसो ओदा कुछ बचना है?
نہیں بولو نہیں کچھ آقا نہیں فرماندے جڑا من وصلہ وصلہ اللہ، جڑا رشتہ داری جوڑدا ہے اللہ اونوں اللہ نوں جوڑدا ہے۔ جوڑدا ہے۔ اور توجہ کرنا، اتنا پیغمبر رحمت دا بڑا فرمان آقا فرماندے نے جڑا بندہ رشتہ داری توڑدا ہے نا، جنت وچ جانا تے بڑے دور دی گل ہے، جنت دی خوشبو 50,000 سال اللہ سفر کرن دی مسافت اگر کوئی نا ایتھوں میں تراں تے میں 50 جویں تسی کہندے جی ایتھوں ہی تریے تے اسی 15 منٹاں جناب اتھے پہنچنا ہے، اسی لاہور 2 گھنٹیاں چ پہنچنا ہے، اسی کراچی 20 گھنٹیاں چ پہنچنا ہے۔ 50,000 سال دور مسافت تو جنت دی خوشبو آ رہی ہوے گی، لیکن جڑا بندہ رشتہ داریاں توڑ دے جنت دی خوشبو بھی نہیں آئے گی۔ یار انہاں نمازاں دا کی فائدہ ہے؟ عبادت تلاوت سخاوت کا کی فائدہ ہے؟ اتنی پیاری مسجد ماشاءاللہ تساں بنائیے، اللہ قبول کرے۔ جے اللہ نے سانو جنت ہی نہیں دینی، جے جنت دی سانو خوشبو بھی نہ آوے تے دسو کو فائدہ ہے؟ کوئی نہیں۔ آکڑا پھاکڑا۔ اچھا مینوں یہ دسو سب تو لڑائی جھگڑے تے قطع طلقی دیاں وجہ کی ہوندیاں نے؟ وہ بھرا نال تے جی اسی ادوں تے نہیں بولدے جدوں دا رشتے دا معاملہ بنے سی۔ جواب میرے محترم، اگر قسمت وچ نہیں سی رشتہ نہیں ہویا، لڑن دی کاہدی گل ہے؟ مقدر وچ ہو جاندا نہیں ہویا کوئی گل نہیں، اللہ نو منظور ہی نہیں سی، گل ختم۔ ہاں جی، تے یا پھر کی ہوندا ہے لے بہن ساڈی نو نہیں عقل ہے گی، اسی انہاں دے ویاہ تے گئے، اسی اینے ہزار دے کے آئی، تے کپڑے او آئی تے کی لے کے آئی؟ ہاں جی یار کی ہویا جی ساڈی بہن پیسے والوں ماڑی گئے، تسی لکھ دا سامان دے آئے جی وہ 2000 دا دے گئے، پھر کی ہویا ہے؟ انہوں اللہ نے دیتا ہی ہونا کہ پھر کی ہے الحمدللہ پڑھو۔ تے یا پھر اے وے لے تو آوے تے ہی بھجا گوشت کھوائیے تے اسی گئے تے تو سانو اندرے وچ آلو پا کے کھواونے، تو آوے پیپسی پیائیے سانو تو اندر جل پیاونے۔ یار گلاں نے کمینیاں گلاں۔ کی ہویا جے تانوں اللہ نے بہتا دے دیتا ہے، انہوں تھوڑا دیتا ہے، یا چلو دیتا انہوں بھی بڑا ہے، دی عقل موٹی ہے، وہ دے دل نہیں ہے نا، غنی جگرا نہیں ہے نا، کی ہویا آخر وہ بہن دے ساڈی ہے نا، وہ بھرا دے ساڈا ہے نا۔ حضرات آج جی لسٹ بناؤ میری ماواں بہناں کے، میں عرض کراں گا تسی بھی ذرا محبت نال اپنے دل وچ کیٹو پہاڑی کڈ کے ذرا ریشم دا دل پیدا کرو۔ میرے دوست بھی بھائی بھی کئی بندے بھی بھاجی بڑے سخت ہوندے نے ماشاءاللہ، ڈی سی آپ چاہ گئے، آپ نے دلان دے اندر نرمیاں پیدا کریے، جنہ لسٹ بنائیے، خاندان بچوں ایک وڈے اللہ کے دے نال نہیں بول چالے، وہ دے کر آپ جائیے، آپ بھی لیے محبت کریے، تحفہ تحائف کریے، رشتہ داریاں توڑن والا سلسلہ ختم کر دئیے۔ آقا فرمائے رشتہ داریاں جوڑ دے اللہ انہوں جوڑ دے، رشتہ داری توڑ دے اللہ انہوں توڑ دے۔ میرے آقا نے فوری خط لکھوایا سمامہ بن نسال والے، آقا فرماتے نے اے سمامہ بتاں دے مجاور پاس کعبے دے ڈیرے نے ہے گے دے کافر پاویں پر داد کے تے میرے نے رب دے گمانڈی ڈاڈے بھوکھا نے کیرے نے بہتا نہیں غصہ عادت نیک برار دی چوک حبیب والی احمد سردار دی۔ میرے آقا نے خط لکھ دیتا، حضرت سمامہ نے جلدی دے نال مکے والے دا راشن پانی جاری کر دیتا۔ حضرات میرے آقا نے ایویں نہیں فرمایا انا قربکم منی واحبکم منی محاسن مجالسکم، تواڈے وچوں میرے سب تو زیادہ قریبی وہ ہوئے گا قیامت والے دن جڑا اچھے اخلاق والا، نرم مزاج والا۔ آقا فرماتے نے الیس الشدید بالسرعہ، پہلوان او نہیں جڑا کسے نو ڈھا لیندا ہے، پہلوان او وے جڑا غصے دے وقت اپنے آپ تے قابو پا لیندا ہے، اپنے آپ تے کنٹرول کر لیندا ہے۔ میرے آقا فرماتے نے ان اللہ یحب ان اللہ یؤتی علی الرفق ما لا یؤتی علی العنف، اللہ نرم دل نو او کچھ عطا کر دے نے جڑا سخت دل نو نہیں عطا کر دے۔ رب العالمین نے ایویں نہیں فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ، اللہ نے ایویں نہیں فرمایا فَبِمَا
فبما رحمت من اللہ لنت لہم، اللہ نے فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا۔ حضرات آئیے اس نبی رحمت دے فرما بردار بنیے، نرمیاں نرمیاں نرمیاں